نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سوچ وچار دے وچ اسی ماحولیاتی آلودگی دی گل کر رہے ہاں، جیہڑا ساڈا ماحول گندا ہو رہیا۔ ساڈا سب توں وڈا جیہڑا نا ماحول نوں خراب کرن والی چیز جیہڑی ہے نا، اوہ بند ہی نہیں ہو رہی کسے وی صورت وچ۔ بڑی کوشش کر رہی حکومتی سطح دے اتے وی، اوہ وے شاپر۔ شاپر دا استعمال جیہڑا نا، اوہنے زندگی نوں، ساڈے ماحول نوں برباد کر کے رکھ دتا ہے۔ اوہ شاپر خاص کر جیہڑا گلدا ہی نہیں کسے وی صورت وچ، 10 سال وی ایہنوں زمین وچ دب چھوڑو تے انج دا انج ہی نکلے گا۔ شاپر اوہ استعمال کرو جیہڑے گل جان، جنہاں دی اک ایکسپائری مدت ہوندی ہے، اس توں بعد اوہ اپنے آپ ہی کھرنا شروع ہو جاندے نیں گھل کے، تے اوہ پیسز دی شکل وچ آ جاندے نیں۔ ایہہ والے جیہڑے شاپر نیں دوجے پلاسٹک دے، نائلن دے، عام جیہڑے ریڑھیاں دے اتے دتے جاندے نیں چیزاں دے وچ، اور اوہ اینے کو زیادہ تیزی نال استعمال ہوندے نیں، ماحول اینا گندا ہوندا ہے اوہناں دی وجہ نال۔ ہر چیز شاپر وچ آندی ہے، دودھ ساڈا شاپر وچ آندا ہے، دہی ساڈا شاپر وچ آندا ہے۔ اسی ہر چیز وچ سانوں ایہہ سہولت لگدی کہ اسی شاپر۔ اس توں بعد فیر اوہناں شاپراں نوں ویسٹ کرن دا نا، اسی جیہڑا طریقہ جیہڑا ساڈا اوہ بڑا غلط ہے۔ شاپر کیونکہ تعداد وچ ہی بہت زیادہ ہوندے نیں، تے اوہ اینا کو زیادہ ماحول گندا ہو رہیا ہے، اینا کو زیادہ۔ تسی ویکھو کہ ایہہ نالے وڈے جیہڑے نیں، اوہناں توں سب توں وڈی کیہڑی چیز نکلدی ہے؟ شاپر۔ کوڑا شاپر چ پا کے سٹ دیو۔ ساڈے پانی دے، گندے پانی دی نکاسی دے وچ رکاوٹ کیہڑی چیز پیدا کردی ہے؟ شاپر۔ تے خود میرے خیال وچ سوچو، شاپر دا استعمال گھٹ توں گھٹ کرو تے شاپر the quality